میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن صحابہ مخاطب کر کے کہنے لگے اے میرے صحابہ مینوں ایک گل دسو، ایک بندہ ہے او دے گھر دے سامنے ایک نہر جاری ہے، اس نہر دے اندر او بندہ 5 مرتبہ نہا لیندا ہے، اے میرے صحابہ مینوں دسو دے جسم اندر کوئی میل کچیل رہے گی یا نہیں رہے گی؟ صحابہ کہنے لگے اللہ دے پیغمبر اے بندہ ایک بری نہیں 2 بری نہیں بلکہ 5 مرتبہ نہان والا، جیڑا بندہ 5 مرتبہ نہا لے او دے جسم اندر میل کتھے رہے گی؟ او دے جسم اندر او دے اوتے گندگی کتھے رہے گی؟ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ یہی مثال اس بندے دیئے جیڑا بندہ 5 نمازاں ادا کردا ہے، اللہ رب العالمین 5 نمازاں پڑھن دی برکت دے نال ایدے گناہوں نو اسی طرح دھو دیندے نے جس طرح نہان والا بندہ او دے جسم اندر جسم دے اوتے کوئی میل کچیل نہیں رہے گی۔ یہی نمازاں والے دا حال ہے، جدوں اے 5 نمازاں پڑھے گا اللہ رب العالمین ایدے گناہوں نو معاف فرما دین گے۔ ہن صبح دی نماز